السلام علیکم مترو۔ بھارت دی شروع توں ایہہ ریت رہی اے کہ کوئی وی گل ہووے، اوہدا الزام اوہ پاکستان تے لاندا آ رہیا اے۔ ایہہ وکھری گل اے کہ اوہ الزام جدوں ثابت نہیں ہوندا تے ہر پاسیوں جتیاں کھا کے تے چپ کر جاندا اے، پر اوہ اپنی اس گل توں کدے باز نہیں آؤندا۔ مینوں کدے کدے انج لگدا اے کہ جیویں آؤن والے سمیں وچ جیہڑا بھارت وچ بال جمے گا، اوہدا الزام وی پاکستان تے ای لایا جانا وے۔ ایہہ ہن پچھلے دناں پہلگام واقعہ اک ہوندا اے، اوہدا وی الزام جیہڑا اے اوہ پاکستان دے سر ای تھوپیا گیا۔ بھارت نے رولا پا دتا، مودی سرکار نے، کہ جناب ایہہ حملہ جیہڑا ہویا وے، ایہہ پاکستان نے کیتا یا کروایا وے۔ تے نال ای مودی سرکار ایڈی کاہلی پے گئی کہ اوہناں آکھیا جی سندھ طاس معاہدہ وی ختم، اس توں بعد پاکستان نال تعلقات ختم، پاکستان دے سفیراں نوں فوری طور تے کڈھ دیو، ویزیاں اتے فوری طور تے پابندی لا دیو۔ مودی نوں بندہ پچھے کہ عقل دیا انھیا، توں فوری طور تے ایہہ تے کہہ دتا اے کہ پاکستان دا پانی بند کر دتا جاوے، لیکن توں ساڈا پانی بند کیویں کر سکنا ایں؟ اس واسطے کہ تینوں ہوش کرنی چاہیدی اے۔ تیرے دیش وچ تے پانی دی لوڑ کوئی نہیں۔ کیوں؟ نہ تسیں پانی نال نہاندے ہو، نہ تسیں پانی نال دھوندے ہو تے نہ ای تسیں پانی پیندے ہو۔ سارا جگ جاندا اے کہ تسیں گاں دا موتر پیندے ہو۔ تہانوں بھلا پانی دی کیہڑی لوڑ اے؟ جے میری اس گل دا تہانوں یقین نہیں آ رہیا تے اک ویڈیو تہانوں وکھانے آں، جیہدے وچ اک سکھ متر جیہڑا ہیگا اے، اوہ کی کہہ رہیا وے۔ ایہہ ویکھو ویڈیو، فیر اگے گل کرنے آں۔ پاکستانیو، کی گل اے؟ پانی the tension لے گئے او؟ اوئے، تہاڈا پانی بند کر ای نہیں سکدے۔ ایہہ گل تے سی پانی دی۔ ہن اگلی گل ایہہ وے کہ مودی سرکار نے پاکستان نال لڑن لئی جیہڑی فوج تیار کیتی اے، اوہدیاں تیاریاں ویکھ کے، خیر، مینوں تے بڑا خوف جیہا آیا اے کہ ایڈی ڈاڈھی فوج، ایہہ تے پاکستان دا ککھ نہیں چھڈے گی۔ سب توں پہلے ویکھنے آں پاکستان دے خلاف جیہڑی مودی نے فورس تیار کیتی اے، اوہ کیہڑی اے تے کیویں دیاں تیاریاں کر رہی اے۔ ایہہ ویکھو ویڈیو۔ آتنکوادی، تجھے یہ چپل ماروں گی کہ تیرے منہ کا نقشہ بگڑ جائے گا۔ نمبر تک نہ پتہ چلے گا اس کو چپل کا کہ کون چپل مار کے چلی گئی۔ کہ کون سی نمبر کی چپل ماری ہے، ڈھونڈتا رہ جائے گا۔ ہن میں دسدا واں، پاکستان نے جیہڑا سب توں پہلا کامیاب حملہ کیتا اے انڈیا دے اتے، اوہ حملہ کی اے، جیہدیاں ہن تک چیکاں نکل رہیاں نیں۔ بھارتی میڈیا جیہڑا ہیگا، اوہ چیک چیک کے آ رہیا اے کہ پاکستان دا ایڈا وڈا تے کامیاب حملہ ہویا اے کہ اسیں تے کسے پاسے دے نہیں رہ گئے، اسیں جیون جوگے نہیں رہ گئے۔ سب توں پہلے ایہہ حملے بارے تہانوں دسنے آں، اور صرف اسیں نہیں دسدے بلکہ انڈین میڈیا دا اوہ کلپ تہانوں وکھانے آں جتھے اس حملے دی کامیابی دا رولا پیا ہویا اے۔ ایہہ ویکھو ویڈیو۔ اور دیکھیے، دیش میں جو یہ گرمی کا اٹیک ہوا ہے، اس کا ذمہ دار پاکستان ہے۔ کیسے ہوا یہ، اب آپ یہ دیکھیے۔ विशेषज्ञों की मानें तो पड़ोसी देश पाकिस्तान की ओर से आने वाली पश्चिमी गर्म हवाओं की वजह से भी देश में गर्मी बढ़ रही है। لو جی، تسیں مودی سرکار دیاں اور انڈین جیہڑا میڈیا اے اوہدیاں چیکاں سن لئیاں پاکستان دے کامیاب حملے دیاں۔ ہن میں مودی توں اک گل پچھنا چاہنا واں۔ مودی جی، تینوں جنگ دا بڑا شوق اے۔ تیری عوام جیہڑی اوتھے نچدی ٹپدی پئی اے نا گلیاں دے وچ گاں دا موتر پی کے، اوہناں نوں وی پاکستان نال لڑن دا بڑا شوق اے۔ لیکن اک گل جیہڑی ہیگی، اوہ شاید مودی وی بھل گیا تے اوہدی جنتا جیہڑی اے اوہ وی بھل گئی اے، اس واسطے کہ اک واری اوہ اک بھائی ساڈے ول توں بھیجیا سی اپنا لڑاکو ابھینندن۔ اوہنوں ذرا بلا کے پچھنا تے سہی کہ پاکستانی سیوا کیسی کردے نیں۔ اجے تیکر جیہڑی ابھینندن نوں چاہ پیائی گئی سی پاکستان وچوں، اوہدا سواد اوہدے منہ وچ باقی اے۔ تے میرا خیال اے مودی جی، اک واری ابھینندن نوں اپنے کول سدو، اوہنوں سد کے تے اوہنوں ایہہ ضرور پچھو کہ پاکستانی چاہ دا سواد کی ہوندا اے۔